کرو 4 دن دی زندگی ہے بلکہ 4 نہیں پتہ نہیں کدوں اے رمضان ہے پتہ نہیں اگلا رمضان آوے کہ نہ آوے اللہ اللہ نہ تو پرنی نہ چھاں بندیا نہ پیورے نہ ماں بندیا ہر شین آخر مک جانا ایک رہ نہیں رب دانا بندیا نہ تو پرنی نہ چھاں بندیا نہ پیورے نہ ماں بندیا آج مٹی پیرا تھلے ہیں کل مٹی تھلے تو ہونا ہن آپاں اپنے پروگرام نوں اگے بڑھاندے ہوئے اپنے اس پروگرام دے دوسرے مقرر واعظ خوش الحان حضرت مولانا قاری عمر فاروق صدیقی صاحب انہوں دعوت دینے ہیں کہ اپنے خیالات کا اظہار فرمان حضرت مولانا قاری عمر فاروق صدیقی صاحب بسم اللہ الرحمن الرحیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ کلا جہان دا مالک ہے اون دے حکم دی سب تعمیل کر دے اون دے اگے عرض ہے دن راتی سب حاکم محکوم وکیل کر دے تے جندی چاہے او عرض منظور کر لے تے جندی چاہے او رد اپیل کر دے اون دے سامنے کوئی نہیں بول سکدا جو چاہے او رب جلیل کر دے مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نال اسی اللہ دے گھر اندر جمع ہوئے ہاں میں دعا کرنا اللہ تواڈے تمام ویران دا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے اچھی آکھو آمین اور جنہ ساتھیاں نے پروگرام کروایا جس موقع تے رکھیا گیا خصوصاً حافظ سمیع اللہ صاحب اللہ پاک اس بچے نو مکمل عالم دین بنائے اللہ والد محترم واسطے صدقہ جاریہ بنائے اور جنہ نے انہاں تے محنت کی تھی خصوصاً میرے بہت ہی پیارے اور پرانے دوست بھائی عثمان صاحب انہاں دے تمام بھائی میرے بہت ہی پیارے دوست بھی نے بھائی بھی نے جنہ دی میں حکم تے حاضر ہویا اللہ پاک میرے بھائی عثمان نو صحت والی برکت والی زندگی عطا فرمائے تے میں دعا کرنا اللہ تواڈے ساریاں تے رحمت کرے ہون تے بولو میں دعا کرنا اللہ تانوں ساریاں نو مکہ مدینہ وکھائے اچھا جنہیں جنہیں مکہ مدینہ ویکھنا ہاتھ کھڑا کرو ہاں ماشاءاللہ ماشاءاللہ لو جی میں ہون ایک دعا کرن لگا جنہوں تے ضرورت ہوئے گی وہ ضرور مننے گا میں دعا کرنا اللہ سونیا جڑے تھوڑے تھوڑے قریب آ جان ایسے سال ہی مدینے بلا لیں ہون ویکھنے آج کنے کنے مدینے جانا آجو آجو او جڑے پیچھے بیٹھے نے نا اگر ایتھے آ جانا میرے کول تے اللہ ایسے مہینے ہی لے جائے ہن پتہ لگدا کنے کنے مدینے جانا آجو آجو مدینے تے سارے جانا سی یار آجو آجو ماشاءاللہ اے ویکھو نا ہن کڈے سونے پہ لگ دے ہو پہلے انج بیٹھے سن جی میں دم کروان آئے نے سارے تے اللہ تواڈے تے اپنی خاص رحمت کرے میرے محترم بھائیو آج دے دور اندر اگر کوئی بندہ اس بات دا دعویٰ کرے
کہ میں خواب دے اندر اللہ دے محبوب پیغمبر دی زیارت کیتی ہے تے سانو کیویں پتہ لگے گا بھی اس بندے نے واقعی نبی پاک نو ویکھیا ہے؟ ایتھے لوگ گلاں کردے نے نا، کہندے نے جی میں خواب دے اندر نبی پاک نو ویکھیا، انہاں نو پوچھیدا بھی تو کی ویکھیا؟ وہ اگوں جواب دیندے نے کہ میں ویکھیا ایک عظیم شخصیت نظر آئی جن دی داڑھی دے وال بھی سفید سن تے چمک رہے سن، سر دے وال بھی سفید سن تے نال بولو نا تھوڑا جا چمک رہے سن۔ جیڑا بندہ تانوں یہ گل کہے نا سمجھ لو کہ انہیں اللہ دے محبوب پیغمبر نو ویکھیا ہی کوئی نہیں۔ ان دی وجہ یہ ہے کہ نبی پاک دی داڑھی دے تے سر دے وال سفید نہیں سن بلکہ کالے سن۔ کی سن؟ اچھی بولو کی سن؟ کچھ چند وال سفید سن۔ تے اگر اللہ مینوں اللہ تانوں میں دعا کرنا اللہ سانو سونے دی زیارت نصیب فرمائے، اچھی آکھو آمین۔ تے سانو کیویں پتہ لگے گا بھی اسی خواب اندر جس شخصیت نو ویکھ رہے ہیں واقعی نبی پاک نے؟ کوئی طریقہ ہونا چاہیے کہ نہیں؟ کیوں بھائی ہونا چاہیے نا کہ سانو پتہ ہوئے کہ اسی واقعی نبی پاک نو ویکھ رہے ہیں۔ ان دا بہترین طریقہ میں تانوں دسنا ہے، مٹھی مٹھی گفتگو ایڈا پیارا موضوع ہے تے اینڈ تے میں تانوں اللہ دے نبی دا ایک حکم سنانا ہے تے پھر انشاءاللہ آپ بات ختم کرنی ہے۔ مینوں پتہ ہے اگے تسی سحری بھی کرنی ہے، خطیب اگے ایک اور بھی نے، انشاءاللہ مختصر گفتگو ہوئے گی، تواڈے شوق نال ہوئے گی تے بڑی محبت والی ہوئے گی، کہو انشاءاللہ۔ دو گلاں تسی یاد رکھنیاں نے کہ جدوں نبی پاک دا نام آئے کی پڑھنا ہے؟ گج کے پڑھو ہاں۔ جدوں میں قرآن پڑھا پھر کی کہنا ہے؟ یہ پکی گل جی ہن اللہ دے گھر چ بیٹھے پڑھو گے درود انشاءاللہ۔ چل میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال محبت نال ذوق نال پوری مسجد گونج جانی چاہیے، کوئی بھی بندہ چپ نہ رہے، جڑا چپ رہے گا میں سمجھاں گا وہ اللہ دے نبی نال محبت نہیں کردا۔ ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اچھا جننے ماشاءاللہ تسی بیٹھے ہو نا ایڈی آواز نہیں آئی درود تے، درود شرماؤ نا، جناب محمد اینج آواز آنی چاہیے صلی اللہ علیہ وسلم۔ نالے میرا ایمان ہے او محفل ہی نہیں جتھے کملی والے دا نا نہیں، او جلسہ ہی کوئی نہیں، اللہ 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 کہ نالے ایک اور گالے جتھے اللہ پاک دا ذکر ہے نال نبی پاک دا ہونا چاہیے کہ نہیں؟ کیوں بھائی ہونا چاہیے نا؟ اللہ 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 محفل وچ آقا دی گل بات ضروری ہے، جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے۔ کہو یار سبحان اللہ، اللہ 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 محفل بھی۔ اچھا غصہ نہ کریا جے، ایک کڑیاں بڑیاں بابرکت نے، اے رمضان پھر خرے زندگی چاہنا ہے کہ نہیں آنا، انہوں ایویں نہ سمجھو، تھکاوٹ محسوس نہ کرو، رج کے سونے تے درود پڑھی جاؤ، ہو سکتا ہے اللہ پاک پتہ نہیں کنیاں نیکیاں دیں۔ اللہ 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 محفل وچ آقا دی گل بات ضروری ہے، جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے۔ اور کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے، اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے،
جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اللہ اللہ آؤ ہن گل شروع کریے ہن درود پڑھو گے نا انشاءاللہ یہ ساری تمہید بنی درود واسطے اللہ اللہ سب تو پہلا اللہ دے محبوب پیغمبر دا میں حلیہ بیان کراں تاکہ پتہ لگے اگر اسی نبی پاک نو ویکھیے سانو پتہ ہوئے نبی پاک دے حلیے دا سیدنا انس کو پوچھیا گیا انس دی اللہ دے محبوب پیغمبر دا قد کیویں دا ہے ایڈا پیارا جملہ ہے حضرت انس فرماتے نے اللہ دے محبوب پیغمبر دا قد نہ ہی بہتا لمبا ہے نہ ہی بہتا پستے درمیانہ قد میرے نبی دا سونا قد میرے نبی دا اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ سب کہو ماں عائشہ اچھا جڑا جڑا ماں عائشہ دا پتر بیٹھا ہے نا ایک وری دوویں ہاتھ چوکے کہے ماں عائشہ اللہ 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 اور اسی جنی دیر زندہ رہاں گے ماں جی عائشہ دا دفاع کر دے رہاں گے انشاءاللہ کہو انشاءاللہ اوہ صحابہ دے ناتے بولیا کرو کہو انشاءاللہ اللہ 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 محبت دی گالائی تے کراں اللہ اللہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ تجھ سا دنیا میں کوئی کہاں عائشہ سورہ نور میں جس کا ہے تذکرہ سورہ نور میں جس کا ہے تذکرہ ہے اسی نور کی کہکشاں عائشہ اللہ اللہ اماں جی بیان کر دیا نے فرما دیا نے اللہ دے محبوب پیغمبر دا چہرہ انج چمک دے جمیں 14ویں رات دا چن پیا چمک دے اگلی گل بڑی پیاری ہے ایڈی پیاری ہے ایڈا پیارا جملہ ہے جدو گل دا اینڈ ہونا ہے اگر تسی نہ بولے میں توڑے نہ ناراض ہواں گا دلوں ناراض ہواں گا کیونکہ میرے محبوب دی گلان لگی ہے لوگی بڑا بول دینے اسی کیوں نہیں بول دے حضرت حسان فرما دینے گالی مکا دیتی ہے رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے انج میرے نبی دے مکھڑے تے چہرے تے نظر پا لیں دے تے حضرت حسان فرما دے سونیا مینوں تے انج لگ دائے جویں اللہ پاک نے تانوں پوچھ کے بنایا ہوئے سونیا میں تیریاں اکھاں کیویں دیاں بناواں سونیا میں تیرا نک کیویں دا بناواں سونیا میں تیرے کان کیویں دے بناواں حضرت حسان فرما سونیا مینوں تینج لگ دائے تسی کہندے گئے ہو اللہ پاک تانوں بنا دے گئے نے ایڈے سونے پیغمبر ایڈے پیارے پیغمبر لیکن میں قربان جاواں حضرت علی المرتضیٰ سب کہو رضی اللہ تعالیٰ فرماندے نے نبی پاک سونے بڑے ایڈے سونے نے کہ انج دا جگ تے آیا ہی کوئی نہیں لیکن جڈے سونے نے اوڈے عاجز بھی نے کدی تکبر نہیں کیتا غرور نہیں کیتا میں قربان جاواں اللہ ایتھے جوانی چڑھ دے اندہ تکبر ہی نہیں مکدا وہ ادھر ویخ سونا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے مک جائے دکھڑا ٹھر جان اکھیاں میریاں جو سفنیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی بدل دی لشکار کہے کوئی بجلی دی چمکار کہے میں چن کہاں انصاف نہیں چن دا تے چہرہ صاف نہیں چن آپ بکھا عید دا پج لا کے آوے عید دا جا پوچھ لے حبشی بلال تو جیسے ڈٹھا یامینہ دے لال اللہ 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 میں قربان جاواں
नबी पाक जिड्डे सोने ने ओडे आजद भी ने किड्डे को आजद नबी पाक क्या गल सुनिया जिधर आओ लोगों ने बारों मदीने विच आना एक ख्याल लैके आना और जिंदियां बड़ियां धुम्मां पईयां ने उनके कई महल होणगे मदीने दे अंदर एक महल कमली वाले दा होएगा उनदे विच कई कमरे होणगे एक कमरा कमली वाले दा होएगा विच कई तख्त लगे होणगे एक तख्त कमली वाले दा होएगा उत्ते नबी पाक बैठे होणगे लेकिन मैं कुर्बान जावां गल सुनिया जिधर आओ जदों आने वाले ने वेखना आके पूछना पैना वो नबी पाक दा महल किथे आ उन्हें कहना कमलिया महल मुहल कोई नहीं ओ सामने कच्चा जिहा मकान है उत्थे रहिंदे ने नबी पाक उन्हें लभदियां उत्थे आना आके पूछना पैना अय्युकुम मुहम्मद रसूलुल्लाह ओ तुहाडे च नबी पाक किहड़े ने एक बंदे ने कहना और जेड़े गोरे जै बैठे ने आओ जेड़े सोने जा बैठे ने इन्हां दा नाम है मुहम्मद रसूलुल्लाह ते मैं कुर्बान जावां जदों आने वाले दी नजर कमली वाले दे मुखड़े ते पै जानी ते जबान तो बेसाख्ता निकलना वाह ओ सोनिया लोकी ताज पा के बादशाह बनदे ने अल्लाह पाक ने तैनू बगैर ताज तो बादशाह बना छड़िया है अल्लाह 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 मैं कुर्बान जावा एडे सोने पैगंबर एडा प्यारा पैगंबर अल्लाह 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 ये ते मुखड़े दी गल होई अगे चलिए जरा मैं एक गल तुहानू समझाना चाहना अल्लाह दे नबी दियां जुल्फां दी गल सुनिए जरा नबी पाक दियां जुल्फां एडियां प्यारियां हजरत जाबर फरमाते ने नबी पाक हमेशा जुल्फां रखते सन दो मौकियां ते अल्लाह दे नबी ने अपने बालां नू मड़वाया हज या उमरे दे मौके ते अल्लाह अल्लाह हजरत अमीर माविया सब कहो रज़ी अल्लाह तआला अन्हो अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां हजरत अमीर माविया जदों दुनिया तो गए ने अल्लाह दे नबी दे चंद वाल सन आप दे कोल फरमाते ने गल सुनो बई जदों मैं मर जावां जदों मैं दुनिया तो चला जावा मैनू गुसल देन लग्या ए चंद वाल मेरे सीने ते रख देने ने ताकि पता लगे मैं भी नबी पाक दा नौकर हाँ मैं भी नबी पाक दा खादम हाँ मैं भी नबी पाक दा दीवाना हाँ वाह अमीर माविया तुसी नबी पाक नाल कितना प्यार करदे हो अज लोग तुहाडे ईमान ते शक पे करदे ने अज तुहाडे बारे किताबां लिखदे ने लोग शक करनगे मैं शान बयान करांगा लोग शक करनगे तुसी भी शान बयान करोगे कहो इंशाअल्लाह असी सहाबा दी अजमत बयान करांगे हजरत अमीर माविया नू याद रखांगे इंज नहीं तेंज करने आओ अल्लाह अल्लाह सोना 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 नाम है मुआविया तेरे नाम नू सलाम है मुआविया अल्लाह एक बारी हत्था नू चुकिया को सुभान अल्लाह अच्छा कई बंदे इंज ने जिवें लड़े लड़े ने विचों ना बोलते ही नहीं पता नहीं पूरी टेल भी लाओ नहीं बोलते और फिर आखो सुभान अल्लाह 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 मैं कुर्बान जावा सोना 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 नाम है मुआविया तेरे नाम नू सलाम है मुआविया अल्लाह आका दी सोहबत दा शरफ है पाया आका दी सोहबत दा शरफ है पाया कातबे कुरान लक़ब ही से आया मेरे आका दा गुलाम है मुआविया तेरे नाम नू सलाम है मुआविया अल्लाह अल्लाह अच्छा मैं तुहाडे कोल पुछना जिस नबी दी एडी सोहनी शान है मैं तुहानू सुना रहा उस नबी दी गल भी मननी चाहिए है कि नहीं जेड़ा जेड़ा कहना मननी चाहिए हाथ खड़ा करो माशाअल्लाह मनोगे इंशाअल्लाह लो मैं तुहानू अल्लाह दे नबी मैं शुरू अंदर आयत पढ़ी फरमाया लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना अल्लाह पाक ने मेरे नबी दी सीरत नू आइडियल बनाया मेरे नबी दा आना ते जाना मुस्कुराना बैठना वेखना खाना पीना अल्लाह पाक ने साडे वास्ते आइडियल बनाया ते मेरे वीरो मैं तुहाडा वक्त जाया नहीं
کرنا ہن تانوں نبی پاک دی گل سنان لگا اللہ دے نبی دی سیرت دا ایک پہلو بیان کرن لگا ہن پوری توجہ نال بیٹھنا ہے انج کہہ لو تہاڈیاں اکھاں بھی میرے وال پوری توجہ نال میری طرف ویکھنا ہے تاکہ تہاڈا ٹائم ضائع نہ ہوئے اللہ دے نبی دی سیرت دے کئی ایک پہلو نے کئی پہلو نے لیکن میں ایک پہلو بیان کراں تے گل مکاواں اللہ دے نبی دی سیرت دا ایک پہلو ہے وے نبی پاک ایک دوسرے نو معاف کرنے والے سن اللہ دے نبی درگزر کرنے والے سن اللہ دے نبی دل صاف رکھن والے سن نبی پاک غصہ نہیں سن کر دے اللہ دے نبی درگزر کرنے والے کنہ کو درگزر کرنے والے گل سنیا جے ذرا غزوہ احد دا موقع ہے اللہ نبی پاک دے 70 صحابہ شہید ہو گئے کنے سارے بولو کنے 70 صحابہ شہید ہو گئے اللہ دے نبی بڑے پریشان نے انہاں صحابہ دے اندر اللہ دے نبی دا ایک چچا بھی ہے چچا حمزہ بھی شہید ہو گیا نبی پاک دے سامنے لاشیں پہنے اللہ تے میرے نبی دے چچے دی لاش نہیں پئی لبدی نہ مردیاں دے اندر تے نہ زندیاں دے اندر نبی پاک پریشان ہو گئے صحابہ لبن ٹر پے ایک پہاڑ دی اوڑ دے اندر چچے دی لاش پئیے تے ویکھ کر کے نبی پاک دیاں اکھاں ڈل پئیاں اللہ دے نبی زارو کی تار رو پے نبی پاک جان دیو کیوں روئے نے اللہ دے نبی دے چچے دا مسئلہ کیتا گیا ہے مسئلہ کنوں آکھیا جاندا ہے کان بھی کٹ دیتا گیا نک بھی کٹ دیتا گیا ہتھاں دے پورے بھی کٹ دیتے گئے نبی پاک نالے ویندے نے تے نالے روئی جا رہے نے کول ایک صحابی کھڑا ہے انہیں آکھیا سونیا محبوبہ اللہ پاک نے جدو سانو موقع دیتا نا انہاں ساڑے ایک بندے دے مسئلہ کیتا ہے اللہ پاک موقع دے گا اسی 3 بندیاں دا مسئلہ کرانگے ایک روایت اندر 17 دا بھی آیا نبی پاک بولے بھی کوئی نہیں اللہ دے نبی نے زبان کھولی بھی کوئی نہیں تے آسمان تو جبریل آ گیا ہے آکھیاں دا سونیا تو آدھے صحابی دی جرت کی میں پئیے ایک دا بدلہ ایک ہی ہویا کر دے ایک دا بدلہ تین نہیں ہویا کر دا نبی پاک خاموش ہو گئے اللہ پاک نے حالات بدلے وقت بدلیا فتح مکہ ہو گئی میں قربان جاواں نبی پاک علیہ السلام تشریف فرمانے ایک بندہ آیا ہے انہیں اپنے چہرے نو کجیا ہویا ہے نقاب پایا ہے اللہ دے نبی دے سامنے آ گیا ہے کیا کیا دا سونیا میں کلمہ بھی پڑھنا ہے تے گناہاں دی معافی بھی لینی ہے نبی پاک فرماندے نے گل سن بئی جدو تو کلمہ پڑھ لے گا اللہ تیرے گناہاں نو معاف کر چھڑے گا انہیں کلمہ پڑھیا اللہ تے جدو چہرے تو نقاب پیچھے کیتا تے میرے نبی دیاں ٹائیں نکل گئیاں اللہ دے نبی پھر رون لگ پے تے وہی بندہ ہے جن نے چچے حمزہ دا مسئلہ کیتا ہے تے نبی پاک رو کے فرماندے نے واشی یار میں تینوں معاف کیتا پر تو میرے چچے نو کیویں مارے آئے میرے نبی نو بڑا ہی پریشانی بنی لیکن یارو میرے نبی نو اللہ پاک نے سیرت دا آئیڈیل بنایا ہے اللہ دے نبی نے کی کیتا ہے نبی پاک نے بدلہ لیا ہے نہیں اللہ دے نبی نے معاف کیتا معاف کریا کر درگزر کریا کر اے رمضان دا مہینہ چلدا پیا ہے گل سن لو گل مکاواں تے ٹک لاواں ویر دی نمازاں پڑھ دیو تہجداں پڑھ دیو روزے رکھ دیو صدقے کر دیو زکاتاں دے دیو جے دل صاف نہیں ایک دوسرے نال ناراض ہو تے بابا جی اپنی تہجداں دی فکر کر لے کتے تہجداں ضائع نہ ہو جان میریاں ماواں پینا بھی تشریف فرما ہون گیاں نہیں میری یہ بہنا اللہ تاک راتاں وچ عبادت کرنی ہے نمازاں پڑھنی ہے نا نفل پڑھنی ہے نا جے دل صاف نہیں پھر اپنی نمازاں دی فکر کر لے ایک دوسرے نو معاف کرو ایک دوسرے نو معاف کرو ہن کئی بندے جدے بھی بیٹھے ہون گے جمعہ بھی سن دے نے تقریراں بھی سن دے نے لیکن دل صاف نہیں کر دے دل نرم نہیں کر دے کیونکہ دل سخت ہو گئے نے اسی ایک دوسرے نو معاف نہیں کر دے ویر جی گل سن لو ایتھے کئی بندے جدے بھی نے عید والے دن بھی اپنے ویراں نو نہیں بلاندے
عید والے دن بھی اپنے باپ نہیں بلا دے، عید والے دن بھی اپنی بہنوں دے جناب سر تے ہاتھ نہیں رکھ دے۔ آؤ میں تانوں گل دساں، کئی بندے جدے بھی نے وہ کہندے ہے تے میرا ویر ہے، انہیں مینوں گالاں کڈیاں، ہے تے میرا ویر ہے، انہیں میرا گریبان پکڑیا۔ اللہ اللہ، اوے منیا تینوں ماریا، منیا تینوں برا کھیا، پر ہے تے تیرا ویر ہے تے ماں جایا ہے، رشتہ ٹوٹ تے نہیں گیا۔ تے جے تینوں یقین نہ آوے، آ تینوں تھوڑے جے وقت دے اندر ایک ویر وکھاواں۔ اس ویر نو بھی ویراں نے بڑا تنگ کیتا ہے، اس ویر نو بھی بڑا ماریا ہے۔ اس ویر دا نام کی ہے؟ جناب یوسف علیہ السلام۔ پراواں نے ماریا کہ نہیں ماریا؟ تمہیں اندر پھینکیا کہ نہیں پھینکیا؟ پہلے پراواں نے باپ دی گود چو کڈیا، تمہیں اندر پھینکیا۔ اللہ پاک نے تمہیں چو کڈیا، مصر دی منڈی وچ لے کے آندا، مصر دی منڈی چو کڈیا، محلہ وچ لے کے آندا۔ اللہ اللہ، میں قربان جاواں، نبی تے ویسے سونا، نبی تے سونا ہوندا ہے، نبی کانا ہوندا، نبی کانا ہوندا، سارے بولو نبی سونا ہوندا، نبی کانا نہیں ہوندا، نبی کوجا نہیں ہوندا۔ پل پل کے سونا جوان بنیا تے گھر دی فریبتا ہو گئی۔ او کیا دیئے کہے زلیخا یوسف میاں آتے سانو پیار تہاڈا، یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا، کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں، یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں۔ اللہ اللہ، حضرت یوسف پیغمبر محل چوائے۔ ہن گل سنیا جدرا کڈی وڈی معافی ہون لگی ہے۔ اسی تے پراواں دے جنازے نہیں پڑھ دے، اسی تے پراواں دے بچیاں نو قتل کرنے آ، اسی تے پراواں دے بچیاں تے جادو کرنے آ۔ اللہ میری توبہ، لیکن ویکھنا ادھر ویر ویراں نو معاف کرن لگا ہے۔ میں قربان جاواں، جناب یوسف پیغمبر این تخت تے آ گئے نے تے پراواں دے ہتھاں وچ بورے نے، حالو بحال نے، حالو بحال نے۔ تے قرآن کی کہندا ہے، فرمایا قالوا یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعۃ مزجاۃ فاوف لنا الکیل وتصدق علینا۔ کنا درد نہ جملیاں دے اندر، وتصدق علینا۔ گل سنا دی دے مصر، اسی نبیاں دے پتراں تے نبی صدقہ نہیں کھاندے، لیکن حالات مندرے ہو گئے نے، کھان نو کچھ نہیں لبدا۔ سیدنا یوسف پیغمبر نے پوچھیا نبی دے پترو، جی جی نبی دے پتراں، کی نام ہے تہاڈے باپ دا؟ ساڈے باپ دا نام یعقوب ہے۔ تے جناب یوسف پیغمبر دیاں اکھاں چوں آنسو آ گئے۔ اج 40 وریاں تو بعد اللہ اللہ اج بابے دا نام سنیا ویراں دی زبان چوں۔ ماشاءاللہ ساڑھے مسلک دی جان شان کاری امتیاز قصوری صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے۔ بس انشاءاللہ تھوڑی دیر تو بعد انہوں نے مفصل خطاب ہوئے گا انشاءاللہ۔ اللہ پاک کاری صاحب صحت والی برکت والی ایمان والی زندگی نصیب فرمائے۔ اللہ اللہ اللہ، میں قربان جاواں، توجہ رکھیا جے گل مکائیے درا۔ اللہ اللہ، جناب یوسف پیغمبر نے خط پڑھیا، خط وچ کی لکھیا ہے، ایک روشنی پائیے تے گل مکائیے۔ اللہ اللہ پڑھ بسم اللہ، پھر اس تو پیچھے آتے لکھا سلام تسانو، اے شاہ والی ملک مصر دے، تیرا نام نہ یاد اسانو۔ عدید مصر مینو تیرا نام نہیں آندا، جے تیرا نام آئے تے سونا جا کر کے تیرا نام لکھ دا، لیکن کی دساں مینو تیرا نام نہیں آندا۔ جناب یوسف پیغمبر رو پے، بابا جی کیویں نام لکھ دیو، آپ ہی تے نام رکھے آجے، آج بھول گئے ہو پتر یوسف نو۔ تے اگے کی لکھے آئے، اول یوسف دل بر جانی، آتے اکھیاں دی روشنائی،
کھیڈن گیا نہیں واپس آیا آتے سانو خبر نہ کائی عزیز مصر ایک میرا پتر سی او آپ بھی سونا تے اندہ نام ہی بڑا سونا عزیز مصر کاج تین موقع ملدا تے میرے پتر نو ویکھدا سینا اللہ پاک نے کڈا سونا لال دیتا ہے اللہ کھیڈن گیا ہے تے واپس ہی نہیں آیا جڑے واپس آئے نے انہاں آ کے دکھڑا سنا ہے کہ جنگل دے وچ بگیاڑا کھا لیا ہے تے گل سنا عزیز مصر میں ایک دکھی باپ ہاں اگے مینوں اکھاں تو نظر آندا تے میں پتر دا کرتا ویکھ لیندا ہن اکھاں دی بنائی وی ٹر گئی نہ کرتا نظر آئے تے نہ میرا یوسف نظر آئے اللہ جناب یوسف پیغمبر رو پے اللہ دے نبی رو کر کے داڑھی ہجوانا لدار ہو گئی ہے اے ویکھیا جے ہن کڈی وڈی معافی ہون لگی ہے اسی تے عید والے دن بھی معاف نہیں کر دے اسی تے ویراں دیاں ڈیڈ باڈیاں ویکھ کے معاف نہیں کر دے اللہ جناب یوسف پیغمبر باہر آئے فرمایا کالا حل علمتم ما فعلتم بیوسف او جان دیو یوسف نو کیویں مار دے رہے ہو اور جان دیو کیویں تھپڑ ماؤ کچھ یاد جے کی کر دے رہے ہو انہاں دے پیراں تھلوں زمین نکل گئی کتے 40 بریاں دیاں گلاں عزیز مصر کڈیاں عجیب گلاں پیا کردا ہے ایک اگے بڑھیا اللہ گلاں وچ کہندا ہے پہچانن لگ پیا اوے دیکھو تے سینا انج بولدا ہے جویں بابا یعقوب پیا گلاں کردا ہے ایندا سونا اخلاق ایک اگے بڑھیا انک لانت یوسف کتے تم ہی تے یوسف نہیں دا فرمایا ہاں میں یوسف ہاں اے میرا ویر بنیامین ہے ہن ویکھیا جے جڑی گل تے میں تانوں لے کے آنا چاہنا سا ویر جی دل صاف کرو انج ویراں نو معاف کرو جویں جناب یوسف پیغمبر نے معاف کیتا ہے کچھ نہیں پیا اس دنیا تے ہمیشہ نہیں رہنا چاند دن دی زندگی رشتہ داراں نو معاف کرو میرے ویر آئیو ویراں نو معاف کرو میریاں بہناں آئیاں جے بہناں نو معاف کرو اللہ جناب یوسف پیغمبر نے ویکھیا میرے پرا ڈر نہ جان میرے پرا شرمندہ نہ ہو جان تے جلدی بولے نے فرمایا لا تسریب علیکم اليوم آج میں تنو سارے نو معاف کیتا تسی تھپڑ مارے میں معاف کیتا تسی بابے دی گود چو کڈیا میں تنو معاف کیتا تے گل سنو میرے ویرو میں تنو تو معاف نہیں کیتا دل چو بھی معاف کیتا اسی کی کرنے آؤ ایتھے تقریر سننے آؤ تو کہنے آؤ چلو معاف کرانگے نمبردار دے ڈیرے تے جانے آؤ صلح کرنے آؤ تے کہنے آؤ معاف کرانگے تے دل وچ کوڑے دل وچ زنگے دل سخت ہو گئے نے اللہ جناب یوسف پیغمبر اتوں بھی سونے تے وچوں بھی سونے فرمایا گل سنو بھئی اتوں بھی معاف کیتا اتوں دی دلیل ہے لا تسریب علیکم اليوم میں تنو معاف کیتا تے وچوں دی دلیل ہے اللہ دے سامنے رو کے آکھاں گا اللہ تمہیں میرے ویراں نو معاف کر دے ہے کو بندہ انج دا جڑا ایتھے بیٹھے اپنے ویراں نو معاف کرے اللہ دے سامنے رو کے آکھے اللہ بڑیاں غلطیاں ہو گئیاں بڑیاں لڑائیاں ہو گئیاں اللہ اج معاف کیتا معاف کرو 4 دن دی زندگی ہے بلکہ 4 نہیں پتہ نہیں کدوں اے رمضان ہے پتہ نہیں اگلا رمضان آوے کہ نہ آوے اللہ نہ تو پرنی نہ اچھا بندیا نہ پیورے نہ ماں بندیا ہر شین آخر مک جانا ایک رہ نہیں رب دانا بندیا نہ تو پرنی نہ اچھا بندیا نہ پیورے نہ ماں بندیا آج مٹی پیرا تھلے ہیں کل مٹی تھلے تو ہونا جد پتہ ہے سب نے ٹر جانا پھر کام دے لئی رونا دونا اڈیک دیاں قبراں بندیا اڈیک دیاں قبراں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہ نہیں رب دانا بندیا نہ تو پرنی نہ اچھا بندیا نہ پیورے نہ ماں بندیا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن ہے. فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا. اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ. بس عثمان بھائی دی فرمائش ایک ناز سنا دیاں بھئی. تھکے تے نہیں نا تسی انج نہ کرو یار. ایک باری ہاتھ چکیا کو سبحان اللہ. میں دعا کرنا اللہ تو سارے نو مکہ مدینہ بخائے. اللہ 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 مینوں لینا پھیرو اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ. اللہ اللہ او دل کر دائے رون دے پاسوں ماں اس جنت تو کدی نہ اداس ہواں. لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگ دے نبی جی دے پیراں دے وچ. اللہ اللہ ایک باری دویاں چکیا کو سبحان اللہ. اللہ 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 میں نا جمعرات نو انہا کدی ٹائم لایا نہیں. میرے بھائی عثمان دی محبت اللہ پاک انہوں نے جزائے خیر دے. اللہ تانوں بھی جزائے خیر دے. اچھی آکو سبحان اللہ. کیونکہ صبح جمعہ ہے روزے نال جمعہ بھی پڑھانا ہے تے انشاءاللہ اللہ طاقت ہمت دے گا. کہو انشاءاللہ. اللہ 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 میرے محبوب دا پسینہ خوشبو دل خوشبو ہے تے سینہ خوشبو. اللہ اللہ میرے محبوب دا پسینہ خوشبو دل خوشبو نال سینہ خوشبو. اللہ اللہ اس دے مقدران تو صدقے میں جا جیڑی بنی سونے میٹھے مدنی دی ماں. اللہ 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 اس دے مقدران تو صدقے میں جا جیڑی بنی سونے میٹھے مدنی دی ماں. اللہ اللہ اونا دا اللہ آقا دی جو بہن ہے شیمہ خوشبو دل خوشبو نال سینہ خوشبو. بڑا پیارا جملہ آ گیا ہے صحابہ دی عظمت. اللہ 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 میں قربان جاواں آقا دے وزیرانو تو مندانا بھئی بول. اللہ نے سلائے جڑے مدنی دے کول. اللہ نے سلائے جڑے مدنی دے کول. اللہ انہا دا پیار خوشبو دل خوشبو نال سینہ خوشبو. ایک باری پھر آکو سبحان اللہ. میرے بھائی عبداللہ یاسین صاحب اسلامک سینٹر والے انہوں نے کہا جی والدین دی عظمت بھی ایک شعر سناوا انشاءاللہ. کہو سبحان اللہ. اللہ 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 میں قربان جاواں. اللہ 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 تیرے نال لوکاں دیاں جو اے وفاواں نے پیچھے تیری امی دیاں لمبیاں دعاواں نے پیچھے تیرے ابو دیاں لمبیاں دعاواں نے. گڈیاں چ بینائے تے ایسیاں چ سونائے. اوے گڈیاں چ بینائے تے ایسیاں چ سونائے. چنگا کھانا پینائے تے چنگائی ہڈاؤنائے. تیرے اتے رب دیاں خاص جو عطاواں نے تیرے اتے رب دیاں خاص جو عطاواں نے پیچھے تیری امی دیاں لمبیاں دعاواں نے. ویری تیرے کولوں پرا پرا نس دے تیری شان ویکھ کے تے ٹھنڈے ہو کے بار دے. تیرے کولوں دور صدا رہندیاں بلاواں نے پیچھے تیری امی دیاں لمبیاں دعاواں نے. ایک باری دویاں چوکیا کو سبحان اللہ. پھر آکھو سبحان اللہ. کلا مینوں نہ تھکاؤ تسی بھی تھکو. پھر آکھو سبحان اللہ. اللہ اللہ میں نعتاں نویں شعر میں نعتاں نبی دیاں پڑھ پڑھ سناواں
میں نعتاں نبی دیاں پڑھ پڑھ سناواں تے پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں تے پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں. بڑا پیارا جملہ ہے اللہ اللہ. آخری جملہ ہے بڑا پیارا جملہ ہے اللہ اللہ. لوکی گلے وچ پٹے پا کے پھر دے اے لوکی گلے وچ پٹے پا کے پھر دے اے لوکی گلے وچ پٹے پا کے پھر دے. میں سنت دی مالا گلے وچ سجاواں میں سنت دی مالا گلے وچ سجاواں میں نعتاں نبی دی یا پڑھ پڑھ سناواں. اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل کرنے دی توفیق دے. ماشاءاللہ قاری صاحب آ گئے نے اور انشاءاللہ انہاں دا مفصل خطاب ہوئے گا. اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے میرا سنانا قبول فرمائے. وما علینا الا البلاغ المبین. ماشاءاللہ بہت ہی آسن انداز دے اندر خطاب فرما رہا سن صدیقی صاحب.